حضرت سعید بن مسیب سوچ وے تے جڑے یزید جو لشکر مدینے تے چڑھائی کرے آیو ہر والے واقعے میں تے 70 دن تے مسجد نبوی میں گھوڑا بدھو یزید دے لشکر پو 70 دن تے بانگ صلات بند تھی وئی حضرت سعید بن مسیب سوچ وے تے ماں مسجد پر تھی ائی محبوب کے منبر شریف دے ہٹ ہوئی یزید جو پر سپاہی آئے تھے انہیں کہ مارے اس قتل پہ ہوئے تھے سو لکھی ہوئے دوا دے دے رہے چھکو مست فقیرہ ملنگا انہیں کہ چھڑیو چھڑے دنوں چین سے یہ ٹرے دین جن دین میں بانگ سلات نہ آئی انہیں ستن ماں یہ ٹرے دین جن دین میں بانگ سلات نہیں دی بانگن کے روکے چھڑیو یزید جے لشکر پر خدا کی ذات کی عزت جو قسما تا ٹرین دہاڑا گنبد خدرا مجا بانگ تکبیر اقامت امامت جو آواز ماں کنن سا بدھندو ہوئی